دیکھو پانی ختم ہوئے بندہ ٹیوبل تے جاندا ہے, بندہ نہر تے جاندا ہے, دریا تے, ٹوٹی تے, نل تے, جتھے بھی جاوے تو پانی عام طور تے مہیا ہوندا ہے, چشمہ کدے کو نہر سوا. تے میں کہیا صحابہ دا کی عقیدہ سی کہ حضور دی بارگاہ چ آ جاؤ, ایتھوں جو بھی منگو گے اللہ تعالی فرما دے گا. لیکن اعلیٰ حضرت فرمایا سی نا, واہ کیا جو دو کرم ہے شہِ بتہا تیرا, نہیں میرے بارے کہنا, نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا. حضور کی بارگاہ چ آ گئے, ایتھے ہن میں ذرا لطف لینا چاہنا وا, تے آ کے ارج کیتی کملی والے دی بارگاہ دے اندر کے سوا تیرے نہیں کوئی سہارا. یقیناً عقیدہ تے ایمان لے کے بیٹھے ہیں, مل کے محبت دے نال ذرا لطف لے کے مزہ لے کے پڑھ لو, سوا تیرے نہیں کوئی سہارا. یا رسول اللہ ذرا حد چا کے بولو, پتہ چل جائے حضور دے دیوان نے, سوا تیرے نہیں کوئی سہارا. یا رسول اللہ, عزیزان گرامی پانی ختم ہو جاوے, بندہ پیاسا ہوئے, بندے نو شدت پیاس ہوئے, پتہ ہو تو لگتا ہے پانی دی قدر کی ہے. کسی آپ آگے عرض کر دینے, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نظر کرم فرماؤ نا, آقا کریم دی بارگاہ وچ عرض کر دینے, یا رسول اللہ پانی ختم ہو گیا ہے, بڑی مشکل ہے تجھ کو پکارا. میں کہ قیامت کا دن ہوے گا, اے ہاتھ بھی گواہی دیں گے, اے زبان بھی گواہی دے گی, اے عزیزہ نے گرامی درو دیوار بھی گواہی دیں گے کہ یا رسول اللہ اس زبان دے نال تواڈا ذکر کیتا سی, ذکر کیتا سی عزیزہ نے گرامی حضور دی بارگاہ چ, کیونکہ دنیا تے بھی حضور دا سہارا ہے تے قیامت دے دن بھی حضور دا سہارا ہوے گا. لیکن جے پیڑے عمل کیتے ہون گے, ماذا اللہ حضور نے اللہ دی پناہ, اگر کیا کہے دا تے شکل نہیں لدی جیو جی میری شکل ہے. اللہ حضور بڑے مہربان نے, بڑے کریم نے, بڑے رحیم نے, لیکن سانوں بھی تو کوئی شرم کرنی چاہیے نا. اسی فیشن اپنائیے, ساڈی شکل نہ حضور دے نال رلے, نہ ساڈا لباس رلے, نہ ساڈا بہن کھلون, نہ ساڈے گھر دے معاملات. بندہ ویکھ کے میں گل زمرن کردا جاواں, ایک یونیورسٹی دے اندر دوست نے میرے میں ملن گیا تے سلام لئی, پنج بندے سن سلام لئی تے ایک بندہ بعد چ پتہ لگا عیسائی سی, تے میں کہے یار مینوں پتہ نہیں لگا, تے ہن ایک سوال کرنا چاہنا وا, پتہ کیوں نہیں لگا. بندے سمجھ گئے ہونگے کہ گل کی کرنا چاہتے ہیں حضرت صاحب, مینوں پتا کیوں نہیں لگا, کیونکہ جہو جی شکل مسلمانوں کی سی وہ جی شکل عیسائی کی سی, جہو جا لباس مسلمانوں کا سی وہ جا لباس عیسائی کا سی. تو میں کہا ساری ایک پہچان ہے, ساری ایک خاص نشانی ہے, دوروں پتا چلنا چاہیے ہے کہ آن والا محمد عربی کا غلام پیا ہوتا ہے. یہو جہا کام ہونا چاہیے, اگر اسی حضور نو راضی کیتا, حضور دے نقش قدم دے زندگی گزاری, محفل بھی ٹھیک نے, مستحب عمل ہے, بندیاں نو اویئرنیس ملتی ہے, بندے نو پتہ چلتا ہے حضور دا مقام کی, عزت کی ہے, مرتبہ کی ہے. لیکن پہلی گل یہ آ کہ ساڈا کردار ہوے کہ ویکھن والا پوچھنا نہ پوے تو کس مسلک دے نال ہے, تیرا مذہب کی ہے, دوروں ویکھ کے بندہ آکھے کہ محمد عربی دا غلام پیا ہوتا ہے. یہو جہا ساڈا انداز ہوے, تے اگر اس انداز دے نال اسی حضور دی بارگاہ چ قیامت دے دن گئے میرے حضور نے پہچان کے کہنا ہے میرا غلام ہے. تے عزیز آنے کے رامی دنیا تے بھی حضور دا سہارا ہے, تے قیام دے بھی حضور دا سہارا ہوئے گا. اس بات دے بعد ختم کر لگا ماں, مل کر رہا محبت نال کہہ لو کہ بڑی مشکل میں ہے تجھ کو پکارا. یا رسول اللہ بڑی مشکل کو پکارا. یا عزیزہ نے گرامی صحابہ